شک پی گیا جی ورنہ سارا جدہ یقین بولے ورنہ سارا اللہ اپنے بندے دی مدد کر کے وکھائیا وہ حازم الاحزاب بہدا اللہ جدے دن تیرا شریک کو نہیں کہ میرے آقا ایک اونچی جگہ تے کھلوتے نے قلعے والے ہو ان حوصلہ میرے نبی دا ذرا ویکھے آجے جگہ دے پیر فرماندے نے او مکے والے ہو تسا منو گالیاں دتیاں تے منو بھی یاد میرے گل وچ کپڑے پا کے پھا دیتے تے منو بھی یاد میرے پتراں دی وفات تے تانے مارے تے منو یاد میریاں بیٹیاں نو طلاقاں دتیاں تے منو بھی یاد او مکے والے ہو منو شیب ابی طالب وچ 2.5 سال قید کر دیتا نظر بند کر دیتا کھانا پینا بند کر دیتا اسی درختاں دیاں کمبلاں پتے کھا کھا کے گزارے کیتے مینوں او بھی تواڈیاں گلاں یاد او مکے والے ہو تسا میرے خبیب نوں سولی تے لٹکایا تے مینوں یاد میرے بلال نوں تپ دیاں ریتاں تے لٹایا تے مینوں یاد او مکے والے ہو وہی دی بندش تے میرے مارے تے مینوں یاد میرے راچے کنڈے کھلارے تے مینوں یاد مینوں دیوانہ تے مجنون کیا تے مینوں یاد میرے قتل دے ارادے کیتے تے مینوں یاد بدر وچ حملے کیتے تے مینوں یاد احد وچ میرے دند شہید کیتے تے مینوں یاد میرے چاچے دا مسلا کیتا تے مینوں یاد او مکے والے ہو دسو تواڈے کولوں کیڑا کیڑا میں گن گن کے بدلا لواں اج میں تواڈے کولوں ایک ایک گل دا بدلا لے سکنا دسو کیڑا کیڑا بدلا لواں او لوگوں میرے وال ویکھیا جے اللہ ذوالجلال دی قسم ہے آئی فاتح مکہ فاتح بدر و حنین اے حنین تے بدر دا فاتح جے آ فاتح مکہ جے آ کمانڈر ان چیف جے آ چیف آف آرمی سٹاف جے آ جناب جنرل جے آ کمانڈر ان چیف جے میرے آقا فرماندے نے دسو کیڑا بدلا لواں او سارے تھر تھر کمبدے نے تے آندے نے اے محمد درود دی چھل نہیں آئی میں جمعہ اتنے ہی روک چھڑنا ہے اگے میں نہیں ٹرنا جب تک درود دی چھل نہیں آئے گی محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے او دسو میں صحیح تو آڈے کو کیڑا بدلا لواں تے کیڑا نہ لواں تے وچوں بول کے آندے نے اے محمد انت کریم ابن کریم اولیاء کوئی اولیاء واہ واہ بیو اور ستے ہو لوکاں مولوی کنٹینرہ تے گالاں کڈن تے سبحان اللہ آکھن تسی قرآن تے سبحان اللہ نہیں آندے انت رحیم ابن رحیم انت کریم ابن کریم اے محمد صلی اللہ علیہ وسلم اور تو تے رحیم باپ دا رحیم پتر ہے کریم باپ دا کریم پتر ہے تیرے کو بدلا لین دی امید کوئی نہیں سانو اے یقین نہیں کہ تو ساڈے کو بدلا لے گا تے میرے آقا دیاں اکھاں ڈل پیاں میرے آقا دیاں اکھاں ڈل پیاں تے جگاں دے پیر فرماندے نے یا ایھا الناس انتم الطلقاء لا تثریب علیکم اليوم اے مکے والے او گل سن لو او جا میں تانوں اج جی معاف کرنا جی میرے ویر یوسف نے بھراواں نوں معاف کر دتا
تے او جڑے 2500 نے او آندے نے وَنَشْهَدُ اللَّهَ اب مسیتوں بار نہ جائے پولیس لے کے لے جائے گی اور دیکھے جائے کتے دہشت گردی سے نہ مار دے اے لا الہ پڑھنے والے نے وَنَشْهَدُ اللَّهَ بار والے بھی بولو ذرا بلند آواز میں ہاتھ کھڑا کر کے وَنَشْهَدُ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میرے نبی دا اتنا حوصلہ خدا دی قسم ہے گل سن لیا جے ذرا شیب ابی طالب حاجیاں نو پتہ ہے وہ جڑی گھاٹی ہے گھاٹی آندے نے گہری جگہ نو گہرائی نو سجے کھبے پہاڑ نے انہاں وچ میرے آقا نو میرے آقا دی بیوی نو آقا دیاں بیٹیاں نو آقا دے بیٹیاں نو آقا دے یاراں نو قید کر دیتا نظر بند کر دیتا یہ تے انہاں نو پتہ ہے نا جڑے میرے جے نظر بند جیلہ چ ہو کے آئے نے نہ باہروں کو خبر آن دیندے نے نہ اندروں کو خبر باہر جان دے کلے کمرے چ بند کر کے بس 3 سال نظر بند کیتا تے میرے نبی اتھوں نکلے نے اللہ تو انو مکے لے جائے او پروانے ہو دل کردہ جے قبولیت دا ٹائم جے میں ایک گل کر لگا جے تے دعا کرو ہاں اللہ منو تو انو کٹھیاں ہی لے جائے تے خدا دی قسمیں تسی بھی اوتھے حرم چے ہو تے میں بھی ہوا تے میں اوتھے بھی قرآن سنا اگے جدو میں گیا تے میں 6 درس دیتے حرم مکہ چے تے لوگی آکھن یزدانی قرآن سنا جے میں مسجد نبی چے گیا تے آکھن یزدانی قرآن سنا رحمت اللہ صاحب ایس کتاب تے اترن والے دی قسم جے میں تے اپنے آپ نو اس قابل نہیں سمجھدا پر منو دے دنیا تی ایک گل دا پتہ لگ گیا کہ قرآن نے جیڑا فیصلہ کیتا ہے اور جیڑا جیدے نال پیار اللہ واسطے کرے گا اللہ انہوں دائی ساتھ عطا کرے گا میں تے اپنے یزدانی شہید نال پیار کردہ سا خدا دی شہید دی آواز نو لے کے رب دا قرآن سنا اے میں گل نہیں جے کردہ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا پروانے ہو قرآن دے ہو میرے آقا نکلے طائف دی بستی چے گئے نے تے طائف دی بستی دو پہاڑاں دے درمیان وچے میرے آقا نے جا کے آکھیا کل لا الہ اولی آکھیا جے شاید تو انو شک پہ گیا ہے کل اووے جدنا ٹینکی فل ہوندی کل کہہ دے لا الہ اولی لا الہ بار والیو تسی بھی اولی لا الہ اور کھلوتی ہو پروانی ہو تسی بھی لا الہ ہاتھ چوکے لا الہ الا اللہ او جڑا پہلا سردار بول کے آندا ہے اور رب نے تینوں نبی بنانا سی جدا پیو ہی دنیا تے کوئی نہیں یتیم ہے
دوجے کو لاکا گئے تے آندے نے کل لا الہ او آندہ رب نے تینوں ہی نبی بنانا سی جدی ماں ہی دنیا تے کوئی نہیں مسکین ہی رب نو لبا استغفر اللہ تینوں ہی پرانے تیجے کل گئے تے میرے اکام دے نے کل لا الہ میں ہولی اپنا بولنا ہے کل لا الہ الا اللہ او اگو بدبخت بول کے آندا جدا گھر باری کوئی نہیں کلی بھی اپنی کوئی نہیں رب نے انہوں نبی بنایا استغفر اللہ ثم استغفر آندا تیرنا میں گل ہی نہیں کرنی چاہتا نکل جا تے تو انو پتہ جڑے زمیندار ہوندے نے مربے زمینہ والے ہوندے نے انہاں مزارے اپنے زمینہ تے رکھے ہوندے نے زمین دی دیکھ بھال کرن فصلاں دی دیکھ بھال کرن انہاں نو مکان بنان دی اجازت دیتی ہوندی ہے جدوں کوئی اہم موقع ہوندا ہے کوئی بندہ کہ انہاں نال گل کردا ہے او آن کے آندے نے جناب ساڈے نال گل نہ کرو ساڈے سرداراں نال کرو کی مطلب جویں او آکھن گے اسی اوویں ہی بولیا کرو بندے تسی سیانے ہو بولیا کرو وہ میں کر لواں گے آقا آندے نے آپ تے نہیں جے منیا اپنی قوم نو نہ دسیا جے کی مطلب سی میں قوم نو آکھاں گا ہو سکدا ہے انہاں چوں کوئی من جائے پر وہ ایڈے بدماش ایڈے گنڈے ایڈے لٹیرے ایڈے اچکے انہاں جناب کرائے دے بدماش منگوا کے انہاں دیاں چولیاں چے پتھر پا دیتے انہاں دیاں چولیاں چے وٹے پا دیتے اج مکانہ دیاں چھتاں تے کھلار دیتے او میرے نبی تے پتھر سٹ دینے پتھر مار دینے تے نال کی آندے نے وَيَقُولُونَ أَئِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ اے دیوانہ مجنون پاگل کتوں آ گیا استغفر اللہ جڑا آندا ہے نہ رباں نو چھڑ دیو وَيَقُولُونَ أَئِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا ایڈے کہن تے دیوانے مجنون تے ربا بزرگاں نو چھڑ دئیے تے پتھر مار دینے تے میرے آقا آندے نے اللہ یہ تے مینوں آندے سن امین ہے صادق ہے دیانت دار ہے امانت دار ہے مار دے کی آنے تے رب کی آندے نے جواب سن لیا جو کیلے والے اے بھابیو جے تانوں گالیاں پیندیاں نے تے کیا پیندیاں نے الا اللہ آندے نے انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ سونیا جدو تو آنا لوگو معبود کلا جے سجدے دے لائق عبادت دے لائق مدد دے لائق حاجت روا ہولی بولے جے مشکل کشا بگڑیاں بڑھانے والا اولادہ دینے والا اجے بھی کہیں نہیں بول دی اللہ جے نہ بولے قیامت نو پوچھی اور پتر دینے والا اولادہ دینے والا تیاں دینے والا فریادہ سن والا بیماریاں دینے والا تندرستیاں دینے والا دبیاں کارن والا تریاں ڈوبن والا اے ہر نبے نقصان دا مالک اللہ عزت ذلت دا مالک اللہ تے موت زندگی دا مالک سونے جدو تو اے آن انہاں نو کی ہوندا وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ آکھو سبحان قرآن دی آیت پڑھا لوکاں نو ہور نال بڑا پیار جے تے جدو اہل حدیث ہو آندے نے اودوں موت پیندی ہے اوے میں قرآن چ پڑھنا هو اللہ الذی لا الہ الا ہو
گونگے تے کوئی اعتراض نہیں دوجا بولو هو اللہ الذی لا الہ الا هو کون ہے عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم اگے سن هو اللہ لا الہ الا الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما هو اللہ الخالق البارئ المصور له ہوا آیا اجے نہیں سمجھے وَإِذَا سونیا تینوں گالیاں جو کر دو نے وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ آخو اب وحدہ اور جمعہ جی کہہ لو سارے کہہ لو لا شریک خوت زور دیو وحدہ لا شریک لہو سونیا جدو تو آنا وحدہ ہوش معزت قلوب اینا دے دل سڑ جاندے نے سیاہ ہو جاندے نے کالے بتاؤں وانگو پھج جاندے نے سیخ کباب ہو جاندے نے آندے نے کلا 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 آنکھوں سارے کلا تے سونے جدو تو آنا وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ سونے جدو لات منات اس دا حبل دی گل کرنا او دو پنگڑے پاندے نے کنگرو بن کے او دو تمالا پاندے نے لڈیاں پاندے نے دے نعرے مار دینے یا غوث دے نعرے مار دینے یا لات یا حبل یا عزا یا منا انہ دے نعرے مار دے جی اج نہیں مار دے اور تو انو رب دی قسم بولو اے اج نہیں مار دے تے جدو وابی کو لکھے وحدہ نہیں آندے تھانے میں ہی جانا ہوگا تسی تے بولو جڑا نہ بولے اللہ گنگا کرے وحدہ آواز آئے وحدہ سونے جب وحدہ ہوگی لگا جب ایدی دعائی دینا اینا دے کلیچے پھٹ جاتے ہیں اینا دے بھوکے آتے پھٹکار پہ جاتی ہے اینا دے متھے آتے قرآن سے پڑھنا وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ اور ٹھنڈے ہو بابیو وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ 15واں سپارہ کوئی نہ گزرانے بنا لے آیا وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ سونے جدو قرآن سے تو وحدہ دا تذکرہ کرنا واللو اینج پھر کے نا علاد بارہم نفورا سونے بوتھا پھیر کے کنڈ کر کے نٹھ جاندے نے آندے نہیں وہ کلے نہیں منن والا ہے
تے جاندیاں جاندے آندے نے اجعل الآلہۃ الہا واحدا. یہ سارے کام اللہ کلا ہی کردا ہے. او قلعے والے ہو ایک زبان بیک زبان رب نو گواہ بنا کے کہہ دیا جے سارے کام اللہ کردا ہے. میرے آقا نو پتھر مارے اینے مارے اینے مارے اینے مارے آقا بے ہوش ہو کے ڈگ پئے. انہاں بدبختاں نے کی کیتا پانی دے چھٹے مارے ہوش کرایا. بندہ زخمی جی میں ڈگا ہوندا ہے او دے بازوਆਂ چ انج کونیاں پا کے اٹھایا. میرے نبی نو پھر ٹوریا میرے نبی پھر ڈگے پھر انہاں نے ہوش کرایا. پھر میرے نبی نو ٹور دینے پھر پتھر مار دینے. میرے آقا ٹر دینے تے پھر پتھر مار دینے. آقا بے ہوش ہو کے ڈگ پیندے نے اے پھر ہوش کران دینے تے پھر پتھر مار دینے. میرے وال تک سیرت والیاں لکھے ہے سر چو خون چلدا چلدا پیراں دیاں تلیاں تک آ گیا ہے. تے جیڑی جُتی پائی ہے خون پیراں دیاں تلیاں تے جُتی دے تلے نال جڑ گیا. تے نبی جُتی لاندے نے تے جُتی لیندی نہیں. غشیدہ عالم زید صحابی چوک کے ایک باغ وچ لے آیا. تہجد دا ٹائم ہے تے قلعے والی گل سن لے او قرآن سننا بد قسمت انسان دا کم. بد قسمت قرآن نہیں سن سکدا. قرآن سن دے تے قسمت والا سن دے. میرے آقا نو ہوش آیا تے میرے آقا دے سامنے جبریل کھلوتا ہے. میرے آقا دے سامنے جبریل کھلوتا ہے. کوئی 5-10 منٹ اتے ٹائم ہو گیا تے کوئی فتویٰ تو نہیں لگ جائے گا. ویکھ لیا جے یار میں ماڑا جہا بندہ جو انج بھی بیمار جے. میرے آقا دی انج اکھ کھلی سامنے میکائیل اسرافیل جبرائیل کھڑا. آندے نے آقا اجازت دیو. حاجیاں نو پتہ ہے طائف دی بستی دو پہاڑاں دے درمیان چ. آندے نے انج رکھ کے پی دئیے جویں چکی دے پاڑ چ دانے پی جاندے نے. انج پر مار کے سمندر چ سٹ دئیے پر مار کے اٹھا کے لے جائیے بستی دسمان تو الٹا کے سٹ دئیے. تے زید آندا سونے بد دعا کرو پر حوصلہ میرے نبی دا نہیں بولے. حوصلہ سادے جدہ نبی ہے جڑا اس پیر دا امتی ہے اس نبی دا امتی ہے اس پیر دا مرید کہے گا حوصلہ سادے نبی دا. او پرواہ نہیں ہو حوصلہ سادے نبی دا. میرے عقائد کر کے ہاتھ چوکے آندے نے جبریل جو میں کماں گا اللہ من لوے گا. جبریل آندا کہہ کے تے ویکھو. زید دے ذہن وچ گل ہے آقا بد دعا کرن گے تے آقا آندے نے انی لم باسلانا ولکن بعثت رحمتا وداعیا اللہم اہدی قومی فإنہم لا یعلمون. اے میرے اللہ انہاں مینوں سمجھیا ہی نہیں میرے مقام نو جانیا ہی نہیں اللہ میری شان نو پہچانیا ہی نہیں. اللہ انہاں نہیں سمجھیا ہو سکتا ہے انہاں دیاں آن والیاں نسلاں ہی سمجھ جان. تو مولا گل کی کردے نے بڈھے بچے جوان تمام قلعے والے لکھ لی دل تے بڈھے بچے جوان بھابیاں دا پیری بھابیاں دا بڈھے بچے جوان تمامی ظلم پہ
کمان دے نبی محمد سرور اتے پتھر پہ برسان دے تے میرے نبی دا او وجود او جسم جدیاں قسمہ رب چک دا زخمی ہویا جسم نبی دا دھیان ہے جے اور جسم زخمی ہویا جسم نبی دا تے وغدہ جی میں پر نالا حالت ویخ فرشتے روئے تے کمبیا عرش تالا ایک فرشتے آکھے حضرت دیو اجازت منو